السلام علیکم تمام بھائیاں نوں، ٹک ٹاکس دے فرینڈز نوں۔ سپیشل اک نظم بڑی پیاری جئی سارے بھراواں دے پیش نظر کرن لگاں کہ اج کل دا جیہڑا رواج اے، بندہ سجناں تے بہوں کجھ لٹا چھوڑیندا اے تے اگلا نا لٹ کے کھیندا رہندا اے تے او سمجھدا اے جیہڑا میرے تے لٹا رہیا اے، بے وقوف اے، پاگل اے۔ حالانکہ او گل نہیں ہوندی۔ مسئلہ اے ہوندا کہ اس بیچارے نوں پیار اور محبت مجبور کردی اے، او تاں اندھا دھن اوہدے تے لٹا چھڈدا اے۔ بہرحال، کتنا کی لٹائے، جلے اوہنوں اوہدی فطرت دا پک ہوندا اے نا، ہائے، اس نوں وت نا ہک ڈینہہ روک کے نا بے وفا سجن نوں، تے او روک کے تے او گل کردا اے ہک، او نظم سنانا چاہنا، توجہ۔ کہ گل تے ٹھیک اے، توں بالکل صحیح آکھیا اے، نکیاں لا توں بس میں تیرا بردا ریہاں۔ تینوں ہر کھیڈ دے وچ جتاون لئی، جان بجھ کے میں سبھاں توں ہردا ریہاں۔ ہائے اف کریندی ای ناہی جت جیویں کول آویں، تیرا ہر دم رسیمے توں ڈردا ریہاں۔ اپنی مرضی دا ہتھیں میں گھٹ کے گلا، جیویں تیں آکھیا اے اوویں کردا ریہاں۔ اے وی سچ اے جیہڑے پاسوں روکیے ای، وین اجازت کہیں پیر چایا وی نہ۔ تیرا اتنا ادب ہا تسی آکھیا اے، توں کر کے کہندیں بلایا وی نہ۔ ہر گیا حوصلہ قیدی اقرار دا، ہتھ کڑی تیرے لج دی کھلیندا پیا اے۔ بھن کے شیشہ خماراں دا گل چوں سجن، طوق یک طرفہ چھک کے لہیندا پیا اے۔ آ دس ہتھ کھلے ہن عقیدت توں کملا تیرا، صاف توئے مہربان نوں دسیندا پیا اے۔ ہائے جیہڑا سر سٹ کے جھنکاں جھلیندا رہیا اے، او غلام اج بغاوت کریندا پیا اے۔ کول کجھ نہیں رہیا، الٹا مقروض ہاں، تیں مداری تے سب کجھ لٹا چھوڑیا اے۔ جگ تے بے بھرمیاں وانگوں جیندا پیاں، تیرے سانگے دی پھنڈ میں مرا چھڈیا اے۔ اس نوں آہدا اے، تیری نیت دا پردہ عیاں ہو گیا اے، توں لٹیرا ایں، حبدار کہیں دا وی نوں۔ چنگے ویلے دا بھائیوال ہوسیں پیا، اوکھے ویلے دا غمخوار کہیں دا وی نوں۔ جیہڑا جیوے نہ تیرے بنا ظالما، اونوں دینا اے تھاں مار کہیں دا وی نوں۔ ہتھ ملینا اے غرضاں دی تکمیل تائیں، توں حقیقت دے وچ یار کہیں دا وی نوں۔ جھلا کوئی نہیں رہیا پہلے وانگوں سجن، گھاٹے جھلن تے ڈار ہن ذہین ہو گیا اے۔ سپ نہیں ڈنگن توں ہٹدے میں سنیا تاں ہا، تیرے ڈنگن توں اج مینوں یقین ہو گیا اے۔